چینل والے آندے نے خوشگوار موسم ہے، یہ خوشگوار نہیں، یہ خوفناک موسم ہے، خطرناک موسم ہے۔ کوئی سارے زمینداراں کول تے آ کے پوچھے، وہ غریب تے پہلا بچارے آٹے دیا لائن چ لگے نے، اگر اے مسئلہ ہویا کسان نال تے جو ہونا ہونا ہے، ملک نال تے غریب نال کی ہونا ہے، یہ کو جا کے ٹی وی چینل والے کو پوچھے، اور انہوں نے اتنی شرم نہیں آتی کہ ایک زری ملک ہے، زری ملک تسی خبر کس طرح دینی ہے، تہن اتنا بھی نہیں احساس کہ مارچ دا مہینہ چلتا ہے پیا، رایا ویکھ لو وہ وچ پیا، کنک وچ پئی ہے، تو تسی آندے ہو موسم خوشگوار ہے، وہ خدا دا نام منو، اے ویکھو ہاں جتن تک نگاہ جاندی ہے کدھرے کوئی بوٹا کھلوتا نظر آیا، دوسرا اتو زالا بارے دمکان ہے، اللہ نہ کرے۔ ٹی وی چینل والے آندے نے یہ خوشگوار موسم ہے، یہ خوشگوار نہیں، یہ خوفناک موسم ہے، خطرناک موسم ہے۔ کوئی سارے زمینداراں کول تے آ کے پوچھے، وہ غریب تے پہلا بچارے آٹے دیا لائن چ لگے نے، اگر اے مسئلہ ہویا کسان نال تے جو ہونا ہونا ہے، ملک نال تے غریب نال کی ہونا ہے، یہ کو جا کے ٹی وی چینل والے کول پوچھے، اور انہوں نے اتنی شرم نہیں آتی کہ ایک زری ملک ہے، زری ملک تسی خبر کس طرح دینی ہے، تہن اتنا بھی نہیں احساس کہ مارچ دا مہینہ چلتا ہے پیا، رایا ویکھ لو وہ وچ پیا، کنک وچ پئی ہے، تو تسی آندے ہو موسم خوشگوار ہے، وہ خدا دا نام منو، اے ویکھو ہاں جتن تک نگاہ جاندی ہے کدھرے کوئی بوٹا کھلوتا نظر آیا، دوسرا اتو زالا باری دمکان ہے، اللہ نہ کرے جتھے زالا باری ہو جائے کوئی شے بچنی، کوئی شے نہیں بچنی، تہاڈے واسطے موسم خوشگوار ہے، شرم نہیں آتی تہانوں۔